حضرت خواجہ غلام فرید کوٹ مٹھن والے آپ حج تے تشریف لے گئے. جدو حج تے جا رہے تھے رستے ڈاکو آ گئے. ڈاکو نے کیا بھائی سارا سامان کٹ دیو بھائی. جدو ڈاکو پہ انہوں نے سارا سامان کھو لیا, سارا سامان لٹ لیا. جدو جان لگے تے خواجہ غلام فرید نے روک لیا. انہوں نے کہا یار تسی ڈاکو ہو, اے رستے دا زیادہ راہ بھی سارا لٹ لیا نے, رستے سامان کھان پی دی ہر شے لے لئی نے. ہن سانو یہ دسو تانوں تے خفیہ رستہ پتے ہونے جناب, خفیہ راہ سارے پتہ ہیں, تسی سانو دسو بھائی مدینہ پاک جلدی تو جلدی اسی کیویں پہنچ سکساں. تو انہوں نے کہا جناب سامنے پہاڑی لتھو, اگو سجے ہو جاؤ, اگو وقت پہاڑی اتھو جناب تھلے لو گے تے سامنے مدینہ پاک آ جائے گا. اسی طرح چلے تے جناب شام تو پہلے پہلے مدینہ پاک پہنچ چکے, حالانکہ 2 دن دا سفر باقی سی. تے حضرت خواجہ غلام فرید نے سارا کچھ اتھے رکھیا, اپنی سواری اتھے روکی تے سیدھے حضور دی بارگاہ چلے گئے. آکھیا تیرے بدوی مریندے ہن, لٹیندے ہن, کٹیندے ہن. عاشق جڑے نا ہر شے وچ لذت لیندے. انہاں کہا تیرے بدوی مریندے ہن, لٹیندے ہن, کٹیندے ہن, لیکن جھٹ تیرے کول مدینے پہنچیندے ہن. بات اے عاشقہ دی مثال ہے. اور کیونکہ امام اہل سنت مجدد دین و ملت الشاہ امام محمد رضا خان فاضل بریلوی آپ دا بھی یہ مہینہ, اور داتا علی اجویری دا بھی یہ مہینہ, اور مجدد الفسانی دا بھی یہی مہینہ, تے سارے بزرگاں دی ارواح کٹھیاں ہو گئیاں. تے پھر اس دا مطلب کی ہے کہ اعلی حضرت فرماندے جدو کہنا حضور دی بارگاہ دے سامنے عاشق ہر حال وچ لذت لیندا. جدو حضور دی بارگاہ دے سامنے گئے نا تے ویکھیا منظر تے کہنے لگے پیشے نظر وہ نو بہار اور دل ہے سجدے کو بے قرار. اے حضور دی بارگاہ وچ آخری گل کر دینا, کیا پیشے نظر وہ نو بہار اور دل ہے سجدے کو بے قرار, روکیے سر کو روکیے, ہاں یہی تو امتحان ہے. حالت فرمان لگے احمد رضا روک اپنے آپ روک, اے او بارگاہ جتھے اپنے آپ سنبھل کے چلنا. اور ادب گاہے زیر آسماں زرش نازک تر, نفس گم کردہ می آیت جنید و با یزیدی جا. اے عزت بخاری نے کیا کہ کائنات آسمان دے تھلے جڑی سب نالوں نازک بارگاہ نا حضور دی بارگاہ وے, او حضور دی بارگاہ وے. لیکن بابا جی پڑھیا کرتے سن نفس گم کردہ می آیت ابو بکر و عمر ایجا. جدو اللہ تعالیٰ نے قرآن نازل کیتا نا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی, اے میرے حبیب دے غلاموں اپنے نبی دی آواز تو اونچی آواز نہیں کرنی, آواز اپنی پست رکھو. تے جدو اے قرآن دی آیت آئی تے حضرت جناب سیدنا صدیق اکبر حضور نال اس طرح گل کردے جے میں گنج جناب سرگوشیاں کری جاندیاں, اس طرح گلاں کردے. اور حضرت فاروق اعظم ترجمان نبی ہم زبان نبی جان شان عدالت پہ لاکھوں سلام, جنہ دا شان بھی بڑا, جنہ دا مقام بھی بڑا, اور جنہ دی آواز بھی بڑی بلند. صحابہ کہندے نے حضور نال اس طرح گلاں کردے جس طرح جناب میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم پوچھتے حضرت جناب فاروق اعظم حضور دی بارگاہ کوئی گل عرض کردے, حضور پوچھتے عمر اچھی آواز نہ گل کر کی کہنا, اچھی آواز نہ گل کر کی کہنا. صحابہ نو پتہ سی کہ اتنی نازک بارگاہ وے, ایتھے آواز بھی اچھی ہوئی تے اعمال سارے ضائع ہو جان گے. دسو یار صدیاں بعد حضور دی بارگاہ دا اے مقام ہے جتھے صحابہ اپنے نفس اپنے سانس گم کر کے بیٹھن, اتھے کوئی امتی اٹھ کے کہے جناب نہیں نہیں ایسے بات ہے, نا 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 نا, ساڑھے ہوندیاں حضور تک کوئی گل نہیں جا سکتی, ساڑھے ہوندیاں حضور دے بارے گل کوئی نہیں کر سکتا. اے تا حضرت سعد بن ربیع سانو دس کے کہن میدان احد وچ آپ نو 70 زخم لگے. حضرت سعد بن ربیع نو 70 زخم لگے, اور میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم بھی آپ دے کول پہنچ گئے. زخمی حالت لیٹے آخری سانساں لے رہا ہے. میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم جدو پہنچے تے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے حضرت سعد بن ربیع دی حالت دیکھی تے میرے آقا و مولا صلی اللہ تعالی علیہ وسلم دے قدموں اتے نالین ہوتے حضرت سعد بن ربیع نے اپنا جسم گھسیٹ کے حضور دے قدموں اتے اپنے رخسار رکھ دیتے اور کہنے لگے منم بہمی تمنا کہ بوقتے جا سپردم بروخے تو دیدہ باشم تورو دورینے دیدہ باشی. یا رسول اللہ ایک کوئی قیامت زندگی دی ایک کوئی آرزو سی کہ دنیا تو جا رہا ہوں تسی مینوں ویکھ رہا ہو تے میں تانوں ویکھ رہا ہوں. اور اسلام بڑی عظمت والا دین ہے, اور اسلام نال جڑا لگے گا, اسلام ورفانا لک ذکرک دی چھتری تھلے جڑا آئے گا اللہ اس کو بلند کر دے گا. ہاں جی ایتھے بڑے بڑے ملک تے خان تے چودھری تے جناب فلانے صدیاں بعد انہاں دیاں قبراں تے بھی پوچھن بھی کوئی نہیں جاندا. سال بعد اسی بزرگاں دے اے جناب حضرت خواجہ پیر سلطان محمود چشتی فقیر صاحب دے عرس تے آئے کھڑے ہیں. اس دی وجہ اے نہیں کہ بڑیاں جائیداداں دے مالکن بڑے جناب نسب و نسب دے مالکن. اقبال کہندا اقبال یہ کس کیش کا فیض عام ہے, رومی فنا ہوا حبشی کو دوام ہے. اقبال کہندا پوری دنیا تے حکومت سکندر ذوالقرنین نے کیتی, اوندا نام لینے والا کوئی نہیں. دنیا تے بلال ہو رہی اے کیڑی وجہ؟ کہندا میرے ہاتھ میں تھا جب تک میرے مصطفیٰ کا دامن, میرے پاؤں چومتی تھی یہی گردش زمانہ.
کہندا حضور دی غلامی دی وجہ، ورنہ اے لوگ کہندے جی دین کیویں آئے گا، تسی کہندے ہو دین آئے گا دین آئے گا، دین کیویں آئے گا؟ اے تے جناب بڑا ظلم دا نظام ہے۔ میں کہا جھلیا دس، جدو حضرت بلال حبشی نو کعبے دی مکے دی گرم ریت اتے لٹا کے اتے پتھر رکھ کے جدو امیہ ماردا سی تے کوئی قریش مکہ دا سردار، کوئی مکے دا سردار ہے سوچ سکتا سی کہ یہی بلال ایک دن کعبے دی چھت اتے ہوئے گا؟ اے نہیں سی سوچ سکتا۔ اسلام اپنی پاور رکھدا اور اسلام جڑے پیدا کردا اور اسلام جڑیاں نو آزماندا بھی ہے۔ اے لوگا سمجھ لیا جناب لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ لیا پھر جناب ساڈی جان چھٹ گئی۔ نا ان اللہ نظر فی قلوب العباد، اللہ نے ازل وال جنہاں دے دلاں وال ویکھیا، انہاں تو پاکیزہ دل کسے دا نہیں پایا، اللہ نے انہاں نو اپنے حبیب دی غلامی واسطے چنیا۔ لیکن یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے اور لوگ آسان سمجھتے ہیں مسلمان ہونا۔ اللہ تعالیٰ نے انہوں نے جناب حضور دی غلامی دیتی تے کدی بدر وچ، کدی احد وچ، کدی خندق وچ، کدی مرسی وچ، کدی مستلق وچ، کدی تبوک وچ، پھر آکھیا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ یہ شہادت گاہ الفت میں قدم رکھنا ہے۔ لوگ سمجھتے ہیں جناب نہیں نہیں آج اسی کلمہ پڑھ لیا اسی جناب این کر لواں گے، جے کلمہ پڑھ لیا تے کلمے دے تقاضے بھی ہیں جی، جے اسی اس محفل چاہیے تے اس محفل دے تقاضے بھی ہیں، جے اسی جناب ہونے سفر کرنا تے اس دے تقاضے بھی ہیں کہ گڈی پیٹرول ہونا چاہیے، گڈی چلان دا بال ہونا چاہیے، تے کلمہ پڑھ کے مسلمان نو اپنے حبیب دا غلام نہیں ہونا چاہیے ہیں جی۔ ہاں کلمے دے تقاضے بھی ہیں اور کلمے دے تقاضے ہے کین۔ حضرت سعد بن ربیع نو جدو 70 زخم لگے نا تے میرے آقا مولا صلی اللہ تعالی علیہ وسلم نے اپنے غلام نو حکم دیتا، فرمایا سعد بن ربیع جتھے ملے انہوں میرا سلام کہنا تے نال انہوں پوچھنا کہ کیف آتا جدو دسو تسی اے میرا جڑا میں تانوں حق پہنچایا اے کیسا تانوں لگیا؟ تے حضرت سعد بن ربیع کول صحابی کہندے میں ڈھونڈدا جدو پہنچیا نا تے آپ اس طرح آخری سال ہے رسن جس طرح بھٹی چو دھواں نکلدا، تندوری چو دھواں نکلدا، ٹھڈی تندوری چو آخری سال ہے رسن تے کہندے جدو میں انہوں پہنچا سلام دیتا انہاں جواب دیتا، انہوں نے کہا حضور پوچھتے ہیں دسو میں جڑا تانوں حق پہنچایا کیسا رہا؟ انہوں نے کہا یا رسول اللہ تسی حق پہنچان دا حق ادا کر دیتا۔ انہوں نے کہا جا کے میرا بھی حضور دے غلاماں نو سلام پیش کری، حضور نو سلام پیش کری تے حضور دے غلاماں نو میرا ایک جا کے پیغام دے دیویں کہ قیامت تک کوئی ایک اکھ بھی جھبکتی ہوئی تے کوئی حضور تک پہنچ گیا اللہ تعالیٰ تہاڈا اے عذر قبول نہیں کرے گا، بلکہ قیامت والے دن تینوں کھلار کے پوچھے گا تو تے جیندا سا میرے حبیب تک کوئی پہنچے؟ حافظ شیرازی کہندا دیہات حق عشق احمد بندگان چیدہ خضرا۔ حافظ کہندا کہ اللہ تعالیٰ ہر بندے نو نہیں حضور دی محبت دیندا۔ اے تسی ویکھ دیو بھائی انہاں دے مقدر عشق کیوں نہیں جھلے، انہاں دے مقدر عشق کیویں آوے؟ حافظ کہندا دیہات حق عشق احمد بندگان چیدہ خضرا۔ اقبال کہندا اللہ تعالیٰ بندے چن چن کے حضور دی محبت واسطے لیندا، ورنہ پڑھن نو تا ابو جہل بھی کلمہ پڑھ سکدا سی، ابو لہب بھی کلمہ پڑھ سکدا سی، لیکن اے اسلام دا اعجاز ہے بلال از حبش، صہیب از روم، سلمان از فارس، ابو لہب از مکہ چبول اجبیس۔ اقبال کہندا اسلام وڈیریاں دے پیراں وچ نہیں پیندا، خانہ دے ملکہ دے پیراں وچ نہیں پیندا، سرداراں نے قریش دے پیراں وچ نہیں پیندا۔ کہندا بلال نو حبشے چوں بلاندا، صہیب نو روم چوں بلاندا، سلمان نو فارس چوں بلاندا، ابو لہب نو گھر ہوندیاں ذلیل کر کے رکھ دیندا۔ کہندا اسلام پیراں وچ نہیں پیندا، اسلام بلال نو کعبے دی چھت تے چڑھا دیندا۔ اور سلمان کو کوئی پوچھے کہ سلمان تسی کون ہو، تہاڈے رشتہ دار کون ہن؟ تے میرے آقا فرمان سلمان میرے اہل بیت وچ ہوئے۔ تے کوئی آ کے پوچھے سلمان تہاڈے والد دا نام کی ہے؟ تے حضرت سلمان فرمان سلمان بن اسلام، بن اسلام، بن اسلام۔ فرمایا سلمان دا پیو بھی اسلام، دادا بھی اسلام، پردادا بھی اسلام۔ اے ہے اسلام، اور اسلام جنے پیدا کرنا اور اسلام دا ایک تقاضا، اسلام ڈھلی کر نہیں برداشت کرتا۔ اے اعلی حضرت مجدد دین و ملت اشاہ امام محمد رضا خان بریلوی ہیں جی چومکھی لڑائی لڑی اس برے صغیر دے اندر، اپنے نا بھی اور بیگانے نا بھی چومکھی لڑائی لڑی حضور دے دین واسطے، حضور دی ناموس واسطے، حضور دی ختم نبوت واسطے، حضور دی جناب ناموس رسالت واسطے، حضور دے دین دے پرچم واسطے، ہر پاسوں امام احمد رضا بریلوی نے لڑائی لڑی۔ اور امام احمد رضا نے کی فرمایا؟ اے لوگ کہنے نا کہ حضور دا مقام، حضور دا مقام گھٹا گھٹا کے دل چھوڑے کر کر کے بیان کر دیں۔ اعلیٰ حضرت کہنے عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے۔ اعلیٰ حضرت لوگ مقام نہیں سمجھ سکے حضور دا۔ اعلیٰ حضرت نے کی فرمایا؟ فرمایا عرش کی عقل دنگ ہے، فرمایا عرش بھی آج گھوم گیا، عرش کی عقل دنگ ہے، چرخ میں آسمان ہے، جانے مراد اب کدھر ہائے تیرا مکان ہے۔ اعلیٰ حضرت فرمانے تو حضور دے مقام دا پوچھدا، حضور جس مکان تے تشریف لے گیا آج تک انسانی آنکھوں مکان نہیں دیکھ سکی تے مقام مصطفیٰ نو کون سمجھ سکتا؟ جلیا یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک۔ اور اسلام قربانیاں منگدا اور اسلام قربانیاں لیندا بھی ہے، لیکن مٹھ جو لے کے کیسر و کسرا دیا سلطنتاں پیراں وچ دیندا۔
اسلام دا اعجاز ہے، اسلام قربانیاں منگدا۔ حضرت مصعب بن عمیر اے اسلام لیان تو پہلے 400 درہم دا سوٹ پاندے سن، 400 درہم دا سوٹ پاندے سن، تے جس گلی سے گزرتے سن گھنٹوں خوشبو آندی سی، لوگوں نو پتہ لگ جاندا سی ایتھوں مصعب بن عمیر گزرا۔ لیکن جدو اسلام لے آئے تو پھر غربت چھا گئی، پھر اسلام نے پہلے کپڑے بھی لے لے، پھر اتنے تک حد آ گئی کہ میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم جدو احد جانب چلے تھے، حضور نے دیکھا مصعب بن عمیر نے ایک تہمت بندی ہوئی، صرف ایک دھوتی بندی ہوئی کر کے تہمت بندی ہوئی تے میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دی چشمان مبارک چوں آنسو بہ گئے۔ فرمایا مصعب بن عمیر نو اللہ اور اس دے رسول دی محبت کتنے تک لے آئی، اور حضرت مصعب بن عمیر نو حضور نے جھنڈا بھی عطا کر دیتا، لیکن حضرت مصعب بن عمیر میدان احد شہید ہو گئے۔ جدو اے ہے اسلام، آج اسی سارا کچھ کھا کے اسلام دے نام تے اللہ تعالیٰ نے سانو دین دیتا، وطن دیتا، سارا کچھ دیتا، آج نہیں اسی کی کر سکتے ہیں؟ اسلام دے نام تے کھان والے، اسلام دے نام تے پلن والے، جدو اسلام دی باری اے ہے اسلام۔ حضرت مصعب بن عمیر شہید ہو گئے میدان احد، جدو شہید ہوئے تے صحابہ کرام حضور دی بارگاہ چ آئے، کیا یا رسول اللہ مصعب بن عمیر دے کفن واسطے اس دھوتی تو علاوہ شے کوئی نہیں؟ انہوں نے کہا، حضور نے فرمایا اس دھوتی کفن دے دیو۔ صحابہ پھر حضور دی بارگاہ چ آئے، کیا یا رسول اللہ کفن دے دیتا مصعب بن عمیر نے اس دھوتی چ، لیکن ایک گل ہے، سر ڈھانپدیاں تے لتاں ننگیاں ہو جاندیاں، پیر ننگے ہوندے، جے پیر ڈھانپدیاں تے سر ننگا ہو جاندا۔ میرے آقا مولا صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا سر ڈھانپ دیو، پیراں تے گھا پا دیو، اور جنہاں اسلام واسطے سارا کچھ دیتا اور سب کچھ قربان کیتا، کفن بھی نصیب